پچھے پے جاندا ای۔ میں تیرا ککھ نہ روے، خانہ خرابہ۔ ہر وقت چیں چیں تے چوں چوں کرنا رہنا۔ ہاں دس، کی گل ہوئی؟ آ آئی ساڈی شہزادی۔ میرا نہ رہوے، خانہ خرابہ، تینوں میں کنی دفعہ کہیا کہ میرے نال اچی آواز چ گل نہیں کرنی ہے۔ اچھا، ماں پیو۔ کیہڑا ماں پیو؟ بیگم آں میں تیری، دھی ماں بچیا۔ کاہدی بیگم اے؟ 13 سال ویاہ نوں ہو گئے، اجے تک میں سادہ آں۔ لے تے میں کی کراں؟ تینوں کہیا سی میرے کمرے چ چاہ لے کے آ تے نال میرے واسطے کپڑے استری کر، کیتے کہ نہیں؟ چاہ کتھوں لیاواں؟ ہاں۔ پہلے بھانڈے دھونے سی تے چاہ بننی سی۔ بھانڈے، بھانڈے، کیویں منہ بھر کے کہہ دتا ای بھانڈے۔ خانہ خرابہ، دو وڈے پتیلے، چار پنج پتیلیاں، چھ ست گلاس، 35 کو پلیٹاں، ایہہ وی کوئی برتن ہوندے نیں؟ تے مینوں کسے ہوٹل تے لوا دے۔ دس، ہوٹل تے لوا دے۔ چل وے چل، ہوٹل ویکھے میں بڑے۔ مینوں پہلے ہی پتا سی توں پھرن والی ایں۔ وے کیہڑی پھرن والی، خانہ خرابہ؟ او میں تیرا خاوند آں۔ وے چل وے چل، خاوند ویکھے میں بڑے۔ تے کتھے ویکھدی رہی ایں؟ کتھے کی ویکھدی رہی آں؟ بڑے ویکھے۔ پتا نہیں کتھے ویکھے سن۔ توں آرام نال رہ، میں تینوں تاں چھڈنی مارنی میں تیرے۔ مارنی تے میں وی آں، پر میرا وس نہیں چلدا۔ مارنی تے میں وی۔ چھڈویں ماراں، دل کردا۔ چل مار کے وکھا، مار کے وکھا۔ ایہناں کتھے وجدیاں؟ تہاڈا جاندا کچھ نہیں، ساڈا رہندا ککھ نہیں۔ آپ ہی بھج بھج کے جانے آں، فیر آپ ہی کہہ رہے ہونے آں، "اوئے لعنت پاؤ، ایہہ کم ہی کتا اے۔" چل وے چل، کتے ویکھے میں بڑے۔ ایہہ انگریزیاں کولوں کی سکھدی رہی ایں؟ اوہناں کولوں میں کی سکھنا؟ ایہہ کتے پالے گی، بندے نوں توں چاہ نہیں دیندی، نہ روٹی دینی اے۔ کتے وفادار ہوندے نیں بندے نالوں۔ ہاں، جدوں پہنچا پاڑیا، فیر تینوں پتا لگنا۔ آرام نال رہیں، سمجھ آئی اے نا؟ میں تینوں دساں، تھلے بہہ، تھلے، تھلے وی بہہ۔ میں ویسے ہے تے نہیں انج دا۔ توں انج دا وی نہیں، انج دا ہے نہیں۔ میرے قدماں تھلے لگ کے رہیا کر، بیگم آں میں تیری۔ تے تیرا ہاسا کیوں نکلن ڈیا؟ اے بھئی، دل کیتا میرا۔ دل کیتے تیرے بڑے۔ کدوں؟ سانوں نہیں دسدی، تھلے بہاتا، اتوں ابا آ گیا فیر۔ تے ابا۔ آ منڈیا میرے، ماشاءاللہ، لکھ لعنت دی۔ کاہدی لعنت؟ ایہہ میں کی ویکھن ڈیا؟ ایہہ بیوی دا ادب نہیں کرنا چاہیدا؟ ایہہ کیہدا ادب اے؟ او میں تے اوہنوں کہہ رہیا سی، جان، جتی تیری نا میچ نہیں صحیح کر رہی۔ واہ واہ، جنانی دی جتی دی فکر اے، پیو نوں نہیں چپل لے کے دتی۔ تے پیو جمعہ پڑھ لوے، اوتھوں پا آوے۔ اوہنوں وی اسی لیا کے دئیے۔ بکواس بند رکھ اپنی۔ نی کڑیے، کی کرن ڈئی اے توں؟ آرام نال رہو سوہرا جی، تہاڈی میری بحث نہیں بندی اے، سمجھ آئی؟ بحث کیوں نہیں؟ میرا پت اے۔ تیرا پت اے۔ ہاں۔ میں کی کراں؟ اوہ میرے تھلے لگا اے۔ تھلے کیوں؟ تھلے لگا اے توں؟ ہاں۔ یار، اودوں ٹھنڈ ہیگی سی، میں تھلے لگ جاواں۔ تے ہن بڑا اتے لگا اے۔ تے اتے فیر کسے ہور دی ڈیوٹی لا دے۔ کیہڑی؟ میں لا تے دیاں، پاکستانی قبضہ کر لیندے۔ بکواس بند کر۔ نہیں، تسی مینوں دسو، ہاں۔ تہاڈا کی کم اے؟ ایہہ جیہڑا ویہلا نکما جمیا جے، نہ کم تے جاندا، نہ کجھ گل کردا وے، ایویں ایہدے پچھے تسی مینوں روہ پاؤن ڈئے او۔ تے کم تے جان دیں گی تے جائے گا نا، اوہنوں گھر تے کم کرواندی رہندی اے۔ تے ہور میں آپ تھوڑی کر سکنی آں گھر دے کم۔ ایہہ کی اے؟ ایہہ توں لیاندی اے۔ اودوں مینوں کہندا سی چن دا ٹوٹا اے۔ ہاں۔ میں گھنڈ چکیا، وچوں چولاں دا ٹوٹا۔ تہاڈا ایہی رولا رپا رہنا۔ 3 سال ہو گئے تہاڈے ویاہ نوں، ہلے کوئی بچہ بچی نہیں مینوں ملیا۔ وے چل وے چل، بچے ویکھے میں بڑے۔ کتھے ویکھدی رہی ایں؟ کھلو جا اک منٹ۔ ہاں جی، ہاں جی، میں صدقے جاواں، میں وی تے دھرنے چ ایہنوں ہی جمیا سی۔ او سانوں دسیا ہی نہیں۔ جی۔ ساڈا خرم جوان ہو گیا۔ میں جانا سی پتر، کل دا کتا رکھ لیا۔ میری گل سن لے کڑیے۔ کی؟ خبردار جے میں ویکھیا توں میرے پتر نال بدتمیزی کیتی۔ لے تے ہور ایہدے نال بدتمیزی کرنی کنے جے؟ ہاں۔ کی؟ ایہدے نال بدتمیزی میں ہی کر سکنی آں، تہاڈی جرأت نہیں اے۔ ہاں، بہہ جا توں۔ تے نالے میری گل سن منڈیا، کی؟ او تیرا دوجا بھرا نشئی کتھے آ؟ او میرا چھوٹا بھرا، اوہنوں کجھ نہ کہیں۔ کیوں؟ میں بڑے ارمان رکھے نیں اوہدے تے۔ بڑے، بڑے۔ زیادہ ستا ہویا نے۔ ٹائم ویکھو کی ہویا تے ہلے ستے پئے نیں، ہیں؟ کم کار ایہناں نے گھٹا کرنا۔ ہلے تاں، او منڈیا، او باہر نکل۔ کی ہویا؟ کیہڑی قیامت آ گئی اے؟ حکم کرو۔ کی ٹینشن اے؟ ٹینشن کی اے؟ ایہہ تسی صبح دے خیر نال کتھے گئے سی؟ کمپیوٹر تے بیٹھے ساں۔ ایہہ 5 منٹ کمپیوٹر تے بہہ گیا، تہانوں کی موت پے گئی؟ کیہڑا کمپیوٹر؟ ایہہ جیہڑا اندر پیا اے۔ تے اوتھوں اٹھ کے پانی وی روڑھیا کہ اونج ای آ گیا؟ توں اپنے 10 روپے لے، تینوں کی؟ میری گل سن منڈیا، کوئی کم کار کر، میں تینوں دس دیاں۔ توں ساڈا ویاہ کر، تینوں دس دیاں۔ کی بکواس کرن ڈیا؟ میں تیرا پیو آں۔ توں سانوں جمیا؟ جمیا۔ پالیا؟ پالیا۔ جوان کیتا؟ کیتا۔ تے کم وی کر۔ اسیں کیوں کم کریے؟ او اودھر ویکھ، او جنانی دے تھلے لگا۔ اوئے، او جھڈوا تھلے لگا۔ ہاں۔ ساڈی تھلا فیملی مشہور ہو گئی ابا۔ او کیویں؟ دادا لگا دادی تھلے۔ لگا۔ توں امی تھلے۔ لگا۔ او بیوی تھلے۔ لگا۔ تے تھلا فیملی۔ باہر لکھاؤ تھلا ہاؤس۔ اوئے، ایویں لکھا۔ ساڈی تے خیر اے، ابا تھلے لگا کیہو جیہا لگدا ہوئے گا؟ کڈا بدتمیز اے۔ تے آہ جیہڑی آہ میرے نال بدتمیزی کرن ڈئی آ۔ ایہہ؟ ہاں۔ حیا کر، حیا۔ کی؟ اس سوہرے نال بدتمیزی کرن ڈئی اے۔ کیہڑا؟ جیہنے 9 مہینے تینوں ڈھڈ چ رکھیا اے۔ مینوں کتھے رکھ لیا نے؟ ہیلو۔ اس سوہرے نال بدتمیزی کرن ڈئی اے جیہدے پیراں دے تھلے تیری جنت اے۔ ہیں؟ کیویں دیاں پٹھیاں گلاں کر رہے او؟ اس سوہرے نال بدتمیزی کردی اے، آہو۔ جیہڑا اپنے منہ چوں کڈھ کے تیرے منہ چ پاندا رہیا۔ ہاں، کی اے؟ دس۔ اس سوہرے نال بدتمیزی۔ کیہڑے نال؟ جیہڑا تینوں گلی جگہ تے چک کے آپ سکی جگہ تے پیندا رہیا۔ کی پٹھیاں گلاں کرن ڈیا وے؟ میری گل سن پتر، کوئی کم کار کر، میں کرنا تیرا ویاہ، رشتے والی نوں میں کہہ دتا اے۔ ابا، توں میرا ویاہ کر، میں کم تے لگ جانا۔ ایہہ کیہڑا کم آ؟ اس توں وڈا کیہڑا کم اے؟ اوئے، اج کل ایہی کم اے، ہور کم چل ای کوئی نہیں رہیا۔ نہیں پتر، محنت مزدوری۔ محنت مزدوری میں کرنی اے؟ ہاں۔ تے تینوں ابا امب لین لئی کہیدا اے؟ توں کر رہیا۔ ایہہ ای گندی اولاد اے۔ تینوں کیہنے کہیا سی ہنی مون چھپڑ چ منا؟ تینوں جے پتا سی تیری اولاد گندی اے، ہاں۔ توں نلکے تھلے جمدا وی نہا دھو کے آؤندے۔ خانہ خراب، ساڈی ماں مارتی پھڑ کے۔ او میں نہیں ماری۔ نہ دھپ ویکھی، نہ چھاں ویکھی، صرف ساڈی ماں ویکھی۔ بدتمیزی کرن ڈیا، پیو نال بدتمیزی کرن ڈیا۔ آہو، ہور تہانوں کی تسبیحاں چڑھاوے؟ اگوں ودھ توں ودھ مینوں ٹکردا کوئی نہ کوئی۔ اوہنوں کچھ نہ کہیا کر یار۔ آہو۔ بڈھی اے میری۔ آہو۔ میں بندہ تیرا۔ وے چل وے، بندہ اے میرا۔ حد ہو گیا، ایہو جیہے بندے ہوندے نیں؟ ہاں۔ ایویں کہ میں گل کیتی پہلے۔ ہاں جی، بندے ویکھے میں بڑے۔ بڑے۔ دوسری دفعہ۔ توں بندے جلوس چ ویکھے نیں، گھر نہیں ویکھے۔ ہاں۔ گھر بندے ہے کنے کو نیں؟ بندہ تے ہے ای کوئی نہیں، اکو میرے سوہرے توں علاوہ۔ اچھا جی۔ ہور نہیں تے کی؟ باقی اسیں دوویں کی جوج مجوج آں؟ لے، اک نشئی تے اک ویہلا نکما۔ او جا کم کر، تینوں نشئی the quality the کی پتا ہووے؟ کی? او نشئی نے کندھ تے چڑھیا ہووے، 2-2 گھنٹے نہیں اتردا۔ اوتھے نشئی دا پہنچ اڑ جاندا۔ ہاں۔ نہیں، کی؟ تسیں کی کرنا اے؟ میں منڈے اپنے دا ویاہ کرنا۔ کتھے؟ میرا دل جتھے کرے گا میں کراں گا، جتھے میرا پتر کہے گا۔ آرام نال رہو، سمجھ آئی اے؟ جتھے تیرا پتر کہے گا ویاہ ہونا اے میری بھین دے نال، نہیں تے اس گھر دے وچ کوئی ہور کڑی نہیں آنی، میں تینوں دس دیاں۔ نی جا، نی جا، میں کڑیاں ویکھیاں بڑیاں۔ ہاں۔ کتھے ویکھ لئیاں توں؟ گلی محلے چ۔ میری گل سن لو دیور جی، میری بھین بڑی اے شریف۔ اچھا۔ میں جیویں تیرے بھرا نوں تھلے لایا نا، ایویں توں میری بھین دے تھلے لگ کے رہنا۔ او جا جا، تھلے ویکھے میں بڑے۔ اوہو۔ کی اے؟ تے ویکھ لئے نیں تھلے۔ اوہدے کہن دا مطلب کہ کئی میں بندے ویکھے نیں زنانیاں دے تھلے لگے نیں۔ میری سن لو گل، میں کوئی دوجی تیجی گل نہیں کرنی اے۔ ویاہ ہوئے گا تے میری بھین نال، نہیں تے کسے ہور دا سوچنا وی نہ۔ چل، تیری بھین نال ویاہ کرنا ایڈی تے جیہو جی کپتی توں، اوہو جی تیری کپتی تیری بھین ہونی اے۔ کی کہیا جے؟ ہوئے گا۔ اوتھے ای ہوئے گا تے ویہلیا نکمیا، توں اندر آئیں نا ذرا، تیریاں تے پسلیاں بھناں میں۔ اوئے اندر ویکھے اوہنے بڑے۔ او نہیں ویکھے یار، آہ بکری۔ او جا، جا کے چو۔ ہاں۔ بکری۔ بس میرا پتر توں۔ ابا، تیرے نال بدتمیزی کردا، مینوں تے بڑا غصہ چڑھدا۔ ہے بدتمیز اے منڈیا۔ مینوں تیرے نال غصہ چڑھدا، کتے دا پتر۔ ہاں، نہیں، دفع کر، توں ہے ای چول جیہا، زنانی دے تھلے لگا۔ اینوں شرم نہیں آندی؟ ہاں۔ کسے کنجر دا بچہ۔ دفع کر میرا پتر۔ دفع کر۔ ہاں۔ اینوں اپنی دادی کول چھڈ آ ہیرا منڈی۔ میں خانہ خراب دا پتر، آ کتے دیا بچیا، بے غیرتا۔ نہیں، نہیں، میرا پتر دفع کر۔ اے بے غیرت دیا بچیا۔ او نہ کر یار۔ ابا، ہے کسے چول دی اولاد۔ پتہ۔ ایہہ تیرا ہے ای نہیں، پورے محلے دا۔ پتہ اے۔ ہاں، کی کہہ رہے ایں؟ میرا پتر اے۔ تیرا پتر اے۔ دفع کر سو، لعنت بھیج سو میرا پتر توں۔ بھیج دئیے؟ ہاں۔ آ ملیے۔ دفع کر، میں نہیں ملدا ایہنوں۔